کہتے ہیں یا اللہ دلیل تے بول ہوندی ہے کوئی دعویٰ میں نے کیتا ہو اللہ نے کوئی پہلے دعویٰ کیتے پروردگار نے فرمایا ہاں میں دعویٰ کیتا ہے کہ میں اللہ ہوں سبحان اللہ بولو سبحان اللہ پروردگار نے فرمایا کہ میں رب ہوں تو یا اللہ وہ کی دلیل محمد کے میں فرمایا جڑا محمد اپنی کتاب کا جائے گا ان کو چھڑنے لوڑ ہی نہیں پائے گی پتہ چل جائے گا کہ ایڈا سبحان اللہ سبحان اللہ اللہ کریم نے اپنے محبوب کریم کو معجزات دے کے فرمایا کملی مانے کوئی بھی پوچھے نا رب کی جنت تو موزہ آپ نہیں ہے جنت سبحان اللہ پروردگار کہتے رہے اللہ کریم نے کہا فرمایا مت جائے جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء فأخرج به من الثمرات رزقا لكم پروردگار فرمایا میرا کام ہے کہ اے زمین کے اوپر میری قدرت کا پانی آتا ہے آسمان والا پانی آتا ہے پھر زمین اپنے اناج اگا کے کھا لیتے ہیں از کی میاں نے دلیل کمری والا کے میرے فرمایا کمری والے کے طرف پہنچ جا حضرت سلیمان پھانسی دی ماری گئی حضرت سلیمان پھانسی کی یہودی کو قتل کرتے ہیں یہودی کہنے لگا سلیمان تینوں تو چھڑا گا تے کبھی تو ایتھے اتنا پاک بنا کے کھا جائے کہ اسے میرے اندر گٹھلیاں پاویں راتوں رات تے پودے بھی اگ جان او پودے درخت بھی بن جان انہاں درختاں دے پھل بھی آ جاویں پھر پھل پک کے بھی آ جاویں تینوں میں چھٹی دے دواں گا تینوں نبی دی غلامی اندر کر دواں گا حضرت سلیمان غازی کعبے والے گئے انہاں نوں پتہ سی جنہاں تے محمد راضی ہوئے جنہاں نوں محمد دے دے رب بھی انہاں نوں ہی دیندا ہے جڑے محمد نوں چھڈ دے رب بھی انہاں نوں چھڈ دیندا ہے سدا دوڑدے دوڑدے حضور دی بارگاہ دے اندر آئے ہاتھ جوڑ کے سکیتی کملی والے یہودی کے تے نام چھڈا جا تے راتوں رات انہاں گٹھلیاں دے پودے اوپر پودے درخت بن جان درختاں دے پھل بھی آ جاویں او پھل پک کے بھی آ جاویں حضور نے فرمایا تے گل کوئی نہیں تے میری سرکار نے اپنے ہاتھیں اوتے گٹھلیاں پائیاں نے جدوں گٹھلیاں بند کر کے واپس آ گئے ادھر یہودی نے بھی ویکھیا جدوں یہودی اپنے گھر واپس آئے رات دی نیند اڑ گئی تے بیٹی کہنے لگی سونا کیوں نہیں کہنے لگا محمد نے اپنے ہاتھی کھجوراں دا ور کے دیا نہیں بیگم کہنے لگی میں فکر کر رہی ہے او کہنے لگا میرا ایمان کہتا ہے کہ کملی والے نے کھجوراں دی گٹھلیاں پائیاں نے تے دن چڑھ گئے او کھجوراں نے بھی آ جانا بیگم کہنے لگی پھر کی کرے گا کہنے لگا میرا دل کرتا گٹھلیاں ہی لے آواں نہ گٹھلیاں ہونگیاں درخت بن گئی راتوں رات جا کے سارا کھیت کھولیا اور دل ساریاں گٹھلیاں لے آیا صبح کا جدوں میں آیا کملی والے نے ڈال لیتا جب اپنے باغ کے اندر پہنچے آئے اوتھے کھجوراں بھی اگیاں درخت بھی اگے سبحان اللہ ہمیں نے اس درخت دی کھجور چاہیے جدوں کھجور غریب آئی اور کھول کے دیکھا وچ گٹھلی کوئی نہیں کہنے لگا محمد گٹھلیاں کتھے گئیاں فرمایا جڑیاں دادی کڈ کے لے گئے صاحب کیویں گٹھلیاں سبحان اللہ انہاں تے گٹھلیاں کیویں آئیاں سن کملی والے نے جدوں انج کر کے درخت اگا کے رکھائے لوکاں پوچھے کملی والے تو تے اللہ دی دلیل بن کے آیا ہے فرمایا یہی تے آنے والے لوکاں نوں دسنا چاہنا وا تے رب دے نمائندہ تے دلیل انج کر سکدی ہے انج کر کے گٹھلیاں تو بغیر درخت اگا سکدی ہے وچ گٹھلیاں بھی نہ آن او پودے بھی اگا سکدی ہے وچ گٹھلیاں بھی نہ آن او کھجوراں دے پکے ہوئے پھل بھی لیا سکدی ہے تے نمائندہ تے دلیل محمد انج کر سکدا ہے اور رب عرش
मुर्दे कट लगाना ते मुंह के अंदर जिंदे कट सुभान अल्लाह कमली वाले कहते नहीं कोई दलील है पर मैं बन के आया हूं सुभान अल्लाह ऊंचा बोले सुभान अल्लाह कमली वाले ने पत्थर को घर में बना के दसिया लोगों मैं रब दी दलील बन के आया इना पत्थर ने अंदर जान भी कोई नहीं इना अंदर रूह भी कोई नहीं इना अंदर जिस्म भी कोई नहीं ये सिर्फ पत्थर ने कूके ने मैं इना अंदर रूह भी पाया नहीं मैं इना अंदर जान भी पाई है फिर जिंदा करके इना को अपना कलमा में बनाया है ते जे मैं दलील इंज कर सकदा वा ते जेड़े रब ने मैनू इन्नी ताकत दित्ती है फिर की कर सकदा होएगा जे मैं दलील बन के आया तो मानता मेरे अंदर इन्नी पावर है ते जेड़े रब दा मैं पता दे रहा हूं ओदे अंदर किदे नाल बहुत ही सारी पावर सुभान अल्लाह और जब बोलिया ले सुभान अल्लाह तबे ध्यान में वशमतु तकनीम मुस्तमर लना ذلك تقدير العزيز العليم सुभान अल्लाह तबे ध्यान में ए सूरत दे चले ए अपने मुकल्ला वक्त दे कोते नहीं कबरी वाले ने चंद तोड़ के ते सूरत को असद में तोड़ के ते सियाना को जे मैं ही कर लेना ते रब इधर ना भी कोता कर लेना ये दलील इतना कुछ कर लेती है ना तो रब की कर लेना होगा सुभान अल्लाह मैं दलील बन के आया जी फिर कमली वाले ने अर्ज की कमली वाले ए दसो रब एक के या दो है कमली वाले ने फरमाया कुल हुवल्लाहु अहद और रब एक ही है वहदा ला शरीक है कमली वाले किवें कमली वाले ने फरमाया कि मेरे वर्गा दूसरा नजर आता है सुभान अल्लाह बोलो बोलो बे सुभान अल्लाह सुभान अल्लाह कमली वाले ने फरमाया कि मेरे वर्गा दूसरा नजर आता है सोनिया नहीं ते फरमाया कि मेरे वर्गा दूसरा नहीं है रब वर्गा दूसरा किवें हो सकता है सुभान अल्लाह हां जे मेरे वर्गा नहीं है कमली वाला ए दलील किवें बन गई फरमाया जब मैं पैदा कल्ला पैदा होया उस तो बाद मेरे मापियां दा विसाल हो गया उस तो बाद मेरे मापियां दी कोई औलाद है ही नहीं रब ने मेरे भैन भरावां नूं मेरा शरीक नहीं बनाया जे मेरे बारे च नुमाइंदे ते दलील दे बारे च रब इन्ना मजबूर है रब इन्नी एहतियात करदा अपने बारे च कितनी एहतियात करदा होएगा सुभान अल्लाह मैं उधर के लिए कोई शरीक हो सकते मेरी तो औलाद अगर मेरे रब ने औलाद दी ये दुनियादार ने ताना ना मार के कमली वाले दी तो औलाद ही नहीं सी फरमाया औलाद हुई रब ने पुत्र वापस ले ले ताकि तेरी नबूवत अंदर तेरे अंदर कोई शरीक ना होए सुभान अल्लाह मैं मेरे अंदर कोई शरीक नहीं है तो ओदे अंदर किवें कोई शरीक हो सकता सुभान अल्लाह ऊंचा बोलो सुभान अल्लाह ओदे अंदर किवें शरीक हो सकता है हुजूर जब मिराज दी रात अल्लाह को देख के वापस आए हां के फरमाया रब बड़ा सोना है सुभान अल्लाह अपने रब दी शान ते ओदी शान दे मुताबिक बोलो जी सुभान सुभान अल्लाह अल्लाह हुजूर ने फरमाया मैं नहीं कह रहा कोई मौलवी नहीं कह रहा कोई मुहद्दिस कोई मुफक्किर कोई मुफस्सिर नहीं कह रहा कमली वाला आप कह रहा जेड़े बेटी आए ने फरमाते रब बड़ा ही सोना है सुभान अल्लाह रब बड़ा ही सोना जी कमली वाले ओदी दलील फरमाया मैं नहीं सोना है सुभान अल्लाह बोले आज पे सुभान सुभान अल्लाह अल्लाह फरमाया मैं नहीं सोना है जिदी दलील एडी सोनी है फिर बंदियां बेटियां भी साहबा फरमाते ने कि लोग पहले अंबिया किराम को सवाल करते सर रब किते असि नहीं मनते इंज जिन्हां ने कमली वाले तो क्या दलील मंगी दी कमली वाले फरमाया एक ही रब दे कहने कि असि मान रहे कोई रब सुभान अल्लाह बोले जबीर जी सुभान सुभान अल्लाह अल्लाह ने फरमाया मेरे दावत दी दलील मेरा महबूब बन के आए फरमाया जिन्ने भी ने कुछ बनाया ऐसी दलील दी खातिर बनाया सुभान अल्लाह और चा सुभान अल्लाह इसलिए तो मोहम्मद अली ज़हूरी के सूरी ने क्या की ननी तनवार ने एक याद वास्ते की ननी तनवार ने एक याद वास्ते रब ने फिरा सजाया ने सरकार वास्ते ये तोड़े वास्ते नहीं
ہے نا کہ جے میں اپنے نال جویں لوگ اج کے اپنے نال اسی موازنہ کرتے ہیں حضور ساڈے ورگے نے تے میں انہیں کہہ دواں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جڑے حضرت عمر پاک دے پتر نے کہتے ہیں میں ایک دن سرکار دے نال ایک سفر تے جا رہا اچانک سرکار نے فرمایا کہ بھئی عبداللہ تو ایتھے رک تے مینوں قضاء حاجت آئی ہے میں ذرا کر کے تے واپس آنا کہنے لگے میں حیرانگی نہ دیکھی جاواں اپنی بات ہے جتھے کہ آپ فرمایا جتھے روکے سن ایدے قریب تے کوئی بھی پردے والی شے نظر نہیں آتی تو حضور دے واسطے پردے دا کیویں اہتمام ہوئے گا تو سرکار نے آرڈر فرمایا تو ایتھے رکی سبحان اللہ غلام کول ہوندا تے کوئی انتظام کرنا چاہتا کہ میں دیکھی جاواں پڑھا رب دا قرآن دے سبحان اللہ بول رہے ہیں سبحان اللہ نبی کے جب میں کلام الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر میری قبضے قدرت ہر شہر ہر ملک عرض کیتی ہے ان دلیل فرمایا مصطفی دی زندگی دیکھ رہے قبری والے نے حضرت عبداللہ بن عمر اوتھے دو کے فرمایا کہ میں قضاء حاجت کر کے آنا وا حضرت عبداللہ پہ دیکھتے نہیں کہ ہر شہر میں کوئی پردہ کوئی نہیں جب قبری والے قریب پہنچے فرمایا اے حضور دے نے مینوں تیرے رقم میں آ جا ادھر اشارہ کیتا سونے دے اشارے کرن دی دیر سارے درختاں نے آگے قبری والے نوں گھیرا پا کے انج دا پردہ بنایا نہ قبری والا مینوں پیا ویکھدے نہ میں سونے نوں پیا ویکھدا میں سونے نوں ویکھ پایا انہاں سونا مینوں ویکھدا پیا سبحان اللہ سارے ویکھدے کہنے لگے وہ سونے نہ پہ ویکھ کہنے لگے پھر میرے دل اندر ایک خیال آیا جڑا اتنا سونا ہے جدے اشارہ دا درخت بھی اودی بارگاہ دے اندر آ جان اج لوگ کہن ساڈے ورگا تیرے دل کہن تے تیرا اپنا بچہ نہ ہوئے اودے دے اشارے دے درخت ٹر کے دی بارگاہ دے اندر آ جان کہنے لگے قدرت نے آ کے نہ جو گھیرا پا لیا حضور نے قضاء حاجت کی میں دل اندر خیال کیتا کہ لوگ گھر کے آن گے کہ اے نہیں کہن گے ساڈے ورگا تے میں جا کے ویکھ کے آواں انہاں دیاں ہر گل ساڈے ورگی ہے کہ کوئی جدا نہیں کہنے لگے میں چلتے نا حضور دے قریب پہنچ گئے سرکار اتوں قضاء حاجت تو فارغ ہوئے باہر تشریف ہے سرکار نے فرمایا چلو چلی عرض کرتے ہیں حضور تسی ذرا چل کے سواری تے بیٹھو تے مینوں بھی قضاء حاجت آئی میں بھی کر کے آ رہا کہنے لگے میں جدوں میرا بہانہ سی کہنے لگے میں اصل جگہ دیکھنا چاہتا سی کہ اسی لوگ جدوں کچھ کھائیے تے نکلے تے گاندے نکلے تے کہنے لگے میں دیکھنا چاہتا سا کملی والا کھاوے تے کی نکلدا ہے سبحان اللہ اچھا بول رہے یار سبحان اللہ کہنے لگے جدوں میں سبحان تے پہنچے بیٹھا تے کوئی شے نہیں ہے تے پوچھنا نے پوچھا عبداللہ پھر اوتھے کیڑی شے سی کہنے لگے اوتھے نظر تے کچھ نہیں سی آندا او زمین جو اتنی خوشبو آندی ہے کہ میں اپنی ساری زندگی اندر خوشبو نہیں سکی گئی تے میں اج دے نوجواناں نوں کہنا چاہنا لوگو تے تو تے میں اسی کچھ کھا لے گئی ساڈا دند نکلے منہ پھیل جان او کملی والے جو کھاوے باہر نکلے تے نور پڑ جاتا ہے اچھا بولے جی یار سبحان اللہ تیرا معاملہ ہمارے او نبیوں دے تاجدار دا معاملہ ہی رب دے بولے دلیل رب دی بن کے آئے دلیل بن کے آئے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں حضور نے حجامہ کروایا او دے اندروں جڑا خون نکلیا نا مینوں دتا میں لے کے ٹر پیا حضور نے فرمایا کسے اچھی جگہ تے رکھ دے کہنے لگے دوڑا لائیاں باہر تے ویکھیا مینوں اس لائق جگہ ہی نہ لبھی میں دائیں بائیں ویکھیا کوئی جگہ نہ لبھی اس نے اندر آواز ماری انس کیوں دوڑنا تے میں پی نہیں جاندا اپنے دل نال کیڑی بڑی جگہ ہو سکدی سبحان اللہ میں سرکار دا خون مبارک پی لیا واپس آیا تے لباں تے لگا ہویا سی سبحان اللہ کہنے لگے لباں تے لگا ہے حضور نے ویکھے تے فرمان لگے مسکرا کے کدھر رکھ کے آیا کہنے لگے سونے بڑی سونی جگہ تے رکھ کے آیا ہوں حضور نے فرمایا دس والا کیڑی جگہ تے عرض کیتی کملی والے پی گیا سرکار نے اعلان فرمایا جے کسی نے جنتی دیکھنا ہے میرے والے سے دیکھ لو سبحان اللہ اس اپنے فیصلے کرن چ آپ بڑا دلیر تے فرمایا
کی کرا انہاں دی اکھ دے نہ تذکرہ چھیڑ لواں سبحان اللہ اچھا بولے سبحان حلیمہ کہندے نے جدوں میں سرکار نوں لین آئی نا تے سرکار اس ویلے آرام فرما رہے سن سفید کپڑے پائے سن تے اکھیاں بند سن سبحان اللہ آرام فرما رہے سن تے سفید کپڑے پائے سن مخملی تھلے ہرے رنگ دا سبز رنگ دا کپڑا بچھیا ہے کہنے لگے جدوں میں سرکار کو پہلی نظر ویکھے نا اج سرکار جاگ نہیں سن رہے سرکار آرام فرما رہے کہنے لگے میں تے دل پھڑ کے ایڈا سونا سبحان اللہ ایڈا سونا کہنے لگے جب میں سوچ نہیں پئی سا تے پھر دل اندر خیال آیا کہ حلیمہ تو تے غریب بڑی ہے تیری تے کوئی بات نہیں رہندا تیرے کپڑے پھٹے پرانے تیرے گھر دے اندر غریبی انہاں دائیاں نوں لین آئیاں یہ ایڈا سونا ہے انہاں نال قبول نہیں کیتا تینوں نہیں قبول کردا کہ نہیں کردا سبحان اللہ یقین کر میں سوچ نہیں پئی سرکار نے اپنی اکھیاں کھول لئی سبحان اللہ یارو جڑے سرکار آرام فرما رہے ہون حضرت حلیمہ فرماندیاں نے مسلمان نہیں سی سبحان اللہ میں اور آسان کر دینا حضرت جبریل امین پر حضور دی بارگاہ دے اندر آئے سرکار نے فرمایا جبریل کینوں کینوں ملے عرض کی کملی والے کینوں کینوں نہیں ملے میں سارے نہیں ملے سبحان اللہ میں سارے انبیاء کرام کو گیا عرض کی حضور سارے کو گیا فرمایا انہاں دس مینوں کی جدا ویکھی تے انہاں نوں کی جدا ویکھی تے جبریل آ جان چھوڑ کے تو کہتے کملی والے میں 1,93,999 پیغمبرات بنا کے آواں میں ہر زمانہ میں کہ ہر گھڑی میں کیے لیکن میں جبریل اللہ دا سفیر اللہ دا پیغام رسانا اللہ دا پیغام نبی تک پہنچانے والا کہ میں سارے نے مل کے اینا کہنا وا جدا رب نے تینوں بنائے جدا بنائے کسے نوں کوئی نہیں کوئی نہیں ہے ادھر حضرت حلیمہ ساتھیاں کہتے ہیں پہلے سنتے سن وہ تو مسلمان نہیں سی مرتے جاوے کبھی جان کرنی سبحان اللہ چل لے کے چلنا او قصور بابا بلے شاہ دے در پہ سبحان اللہ اچھی کہو بھائی سبحان اللہ اور چا سبحان اللہ ہاتھ نال لے کے ہاتھ اونچے کر کے بولو بھائی سبحان اللہ بابا بلے شاہ دے فرماتے ہیں کہ ایک اقدا ملے سنا لکھ بلیا چڑو پر شیر اسی پڑھ دے گی سبحان اللہ جی سبحان اللہ شیر یاد کر کے پڑھے دے ہاں کہ کتنا کو زور لگتا ہے تے یاد کرنا اندر کتنا کو ٹائم لگتا ہے سبحان اللہ جی آپ چکو تے میں سنا کے دینا ہوں سبحان اللہ لکھ بلیا پورا یار تلے تینے کی برسی ایک اکھ دا اینا ملے جے پورا یار تو دیے ایک اکھ دا ملے سوا لکھ بلیا ایک اکھ دا ملے سوا لکھ بلیا پورا یار سبحان اللہ اج ایک اکھ دی گل کیتی ہے سبحان اللہ جڑی کھلی تے میں پھر بیٹھ گئی یا اللہ کی ہستی بنا کے کلی سبحان اللہ سونا بنا کے کلی سبحان اللہ اتنا سونا ہوے اج تو تے میں اسی اج دی عام چیز نو ویکھیے دل نو بھا جاوے تے دل پڑھ کے کہنے یا اللہ کتنا سونا بنایا حلیمہ تے تک دی حضور نو پیاں سن جڑا رب دا یار بن کے آیا سبحان اللہ رب نے بھی ویکھن واسطے افسانہ تے بلا رہا سی سبحان اللہ ایک اجدا والے سوا لکھ بلیا پورا یار تلے کی برسی سبحان اللہ سونے بن کے آخری بات صرف ایک گل سنا دینا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پر حضور دی بارگاہ کے اندر آئے بڑے پریشان حضور نے فرمایا میرے کو آویں تے پریشان ہونا ہے سبحان اللہ محمد دے ویلے بھی بڑھ گئے تے پریشان ہوئے فرمایا حاجت دسو عرض کرتے نے کملی والے بڑا پریشان فرمایا گل کی ہے پریشانی کیڑی عرض کی حضور میرے گھر دے اندر نا کسے دے قرآن پڑھن دی آواز آندی ہے سبحان اللہ فرمایا اے دے
تے پریشانیاں دی کیڑی گل ہے عرض کیتی کملی والے پریشانیاں دی گل اے نہیں کہ قرآن کیوں پڑھایا جا رہا پریشانیاں دی گل اے ہے قرآن تے پڑھایا جا رہا قرآن پڑھن والا نظر نہیں آ رہا سبحان اللہ سبحان اللہ قرآن پڑھن والا نظر نہیں آ رہا حضور نے فرمایا کیا تیرے گھر دے اندر میری زلفاں دے وال ہیں کہ نہیں ہیں سبحان اللہ میری زلفاں میرے کنڈل ہیں کہ نہیں عرض کیتی کملی والے ہیں فرمایا آواز کتوں آگئی عرض کیتی کوسے گلی گانا کہنا کملی والے اللہ دی قسم ہے جتوں آواز آ رہی ہے اچھے تے تیری کنڈلاں دے وال پہ ہوئے سبحان اللہ تیری زلفاں دے وال پہ سنو سنو دلیل ایڈی سونی ہے اودے اننے کمال نے تو رب دے کنے کمال ہو سبحان اللہ میری گفتگو آواز یہی سی عرض کرتے ہیں کملی والے اسی کونے تو آواز آتی ہے قرآن دی جتے توڑی ظلم مبارک دے بال پہ ہوئے سبحان اللہ کون ہے دیوانی نے فرمایا پھر صدیق بھی کہتے ہیں جی ڈوڑی کے لیے اللہ کی اپنے فرشتیاں دی جان دائے جتے محمد دے وال پہ جو تھے قیامت کے قرآن پڑھتے رہو سبحان اللہ میری اس رب دے بانا دے بول رب دے فرشتے کرو گے میرا رب دا قرآن پہ سبحان اللہ رب دا قرآن پہ پڑھ دے ایسی دلیل بڑھ کے آئے حضور اس جگ دیتے کہ رب نے ارشاد فرمایا ایک تیرے دم بدلے سبحان اللہ یہ والے ایک تیرے دم بدلے میں کل کائنات بڑھائی بیٹھا سبحان اللہ کل کائنات تیرے دم بدلے تیری وجہ نال بڑھائی اور دلیل بن کے حضور آئے حضور نے ارشاد فرمایا رب کی کوئی کسے پہ دعویٰ نہیں کیتا سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام آئے فرعون کہتا جی میں خدا ہوں حضرت ابراہیم علیہ السلام آئے نمرود کہتا جی میں خدا ہوں ٹھیک حضرت عیسیٰ علیہ السلام نے دو چار موزے بھائے عوام کہنے لگی کہ تسی خدا نہیں تہاڈی والدہ خدا ہے کملی والے نے آ کے فرمایا نہ میں آپ خدا ہوں تے نہ ہی خدا تو جدا ہوں فرمایا وہ ایک کوئی جے لوکا کیا ہے کہ کملی والا تیرے نے کمالات نے تینوں نے کہہ دئیے حضور نے انج دی پہچان رب دی کرا دیتی انج دی دلیلاں دتیاں معجزات انج دے کر کے وہائے کہ دنیا مانتی گئی تک دی حضور کو گئی تے مانتی خدا بھی گئی سبحان اللہ ساتھ حاضر قبول فرمائے اللہ کریم حضور دے جوڑے پاک دے خلاف سب نو عطا فرمائے آمین باقی دعوانا الحمدللہ رب العالمین